لوکاں دیاں ای ویکھنیاں۔ اوئے اپنیاں کدوں ویکھساں ہے؟ السلام علیکم، کی حال ہے سارے دوستاں دا؟ امید ہے سارے خیریت نال ہوسو۔ تے اج دا ولاگ شروع کردے ہیں۔ اج ساڈے کول دھند جیہڑی نا کافی زیادہ ہے۔ ٹائم اس ٹائم ہو گیا تقریباً 10 وجدے پئے، 3 منٹ رہندے پئے 10 وجن، لیکن دھند جیہڑی نا بہت زیادہ ہے۔ تے میں بیٹھا ہاں، سوچیا کہ چاہ کیندے کول پیوی۔ مرشد ہوراں نال رابطہ ماریا، انہاں آکھیا جی میں تے پٹھے وڈھدا ہاں۔ میں آکھیا کمال ہے، ایڈی سردی دے وچ جیہڑا نا پٹھے وڈھدے پئے۔ داتر جا کے انہاں آکھیا آ جاؤ، تے پہلے پٹھے وڈھینے آں تہاڈے کول، مڑ چاہ پوینے۔ خیر، تھوڑا جیہا انتظار کیتا تے ہن انہاں آکھیا کہ چاہ the order ہو گیا، تے تسی ایویں کرو کہ آ جاؤ، چاہ پینے۔ ہن انہاں کول چلدے آں۔ بسکٹ اپنے پیسے نال لینے، چاہ انہاں کول پیونی۔ تے باہر تہانوں دھند وی وکھینے۔ اس ٹائم دھند جیہڑی نا کافی زیادہ ہوئی پئی ہے۔ اے جی ویکھو، اس ٹائم the موسم ہے، ساڈے کول بہت زیادہ دھند ہے، بالکل تقریباً نیڑے نیڑے کجھ وی نہیں نظر آندی۔ تے ہن اسی جا رہے ہاں جی مرشد، ہن جی جا رہے ہاں استاداں کول، چاہ پینے آں انہاں کول۔ پہلے دکان توں بسکٹاں دا پتہ کردے آں، جے لبھ گئے تاں او اپنے پلیوں لینے۔ آکھیا وی دساں۔ چکر کیہڑی شے دا؟ توڑی دا۔ توں لیونا؟ ہاں۔ اچھا، اچھا۔ تے او آکھے ساڈے نال لوڈ کرا نا، اک ترینگل تے کدوں ڈھونڈ کے لے آئے آکھے۔ دیہاڑی تے کراونا؟ ہاں۔ صحیح۔ انہاں دی؟ ہاں، ہاں۔ سٹنی گھر؟ ہاں، ایتھے گھر سٹنی۔ صحیح۔ اوتھوں صرف اساں بھر دے۔ اچھا۔ ایڈے پالے چ پالا نہیں؟ جک مارنا چل۔ پالا نہیں؟ پالا، توڑی چ پالا کی حال ہے؟ جدوں اوتھے گئے تے اودوں لائے جاوݨ تمبو شمبو۔ ایہہ گل تاں ہے۔ مستری نوں میں آکھیا اک چکر ساڈے سٹیندے توڑی نا اینوں گھت رکھ۔ صحیح، چلو۔ اے جی اسی آ گئے شاکر دی دکان تے، انہاں کول بسکٹ لینے نے تے فیر چلدے آں۔ شاکر، بسکٹ کیہڑے چنگے جے؟ صحیح ہے، کیک۔ کیک، ہاں، آ صحیح۔ ہاں، ایہو دے۔ کتنے دے؟ 30 روپے دے بڑے مکدے نہیں، دو بندے ہیں۔ ہاں؟ ہاں جی۔ تے دکان بند کر کے کیوں بیٹھا ہے؟ صحیح، سردی لگدی ہے۔ وجہ؟ اچھا، سردی لگدی ہے، اندر بہنا، توں کیہڑا باہر بہنا؟ ہاں، شاکر کول 30 روپے دے بسکٹ لین۔ شاکر، ایمانداری نال دیونے۔ ٹھیک ہے۔ تے اے شاکر جی، 30 روپے دے ادھا کلو بسکٹ میں دتے۔ شاکر، بڑی مہربانی بھائی جان، شکریہ، جزاک اللہ۔ تے اے جی بسکٹ لے لینا سا۔ ہن جا رہے ہاں استاداں کول۔ اک کپ چاہ تے 30 دے بسکٹ۔ بسکٹ اپنے پلے تے چاہ استاداں دے پلے۔ سردی دے وچ کم کریندے پئے مستری۔ مرشد ہوراں دے دربار تے اسیں تقریباً اپڑے آئے ہاں۔ اللہ کرے چاہ تیار ہوئی پئی فل۔ السلام علیکم مرشد پاک، خیر ہے؟ سردی بڑی ہے۔ سردی بڑی ہے تے بلب شلب وی کوئی نہیں بالے۔ بلب بالے ہے، باہر جو ہنیرا ہے۔ مرشد پاک ہوری جائے، ساڈے مرشد پاک ہوری پئے۔ وعلیکم السلام۔ آ جناب، اے مرشد ہوراں واسطے بسکٹ آندے نے۔ شاہ جی، میں تہاڈے کیتے حلوہ کیتی ودا۔ ویڈیو ویکھی نے، اوہدی بڑی وائرل ہوئی ودی آ۔ صبح اک ویہدا پیا، او آہدا ہے، دودھ پینا تے مڑ وڈا کیوں نہیں ہوندا؟ ہاں، او میں شیئر کیتی آ، ویکھے۔ آکھے، شاہ جی، دودھ نوں کوئی مسئلہ بن گیا ہے۔ اے بڑا سیاݨا توں۔ بڑیاں فلماں چھڈدا، اوہدیاں ہور کافی وائرل ہوئی پیاں۔ استاد وی ہا انہاں دا، اوہو جیہا۔ میں ویڈیو بنائیندا تے دھرکڑ، پروفیسر توں لکھیا ہویا نام۔ او ساجی، او سائیڈ تے ساڈے عوام دی بولی وے۔ او جیہڑے آکھے نا، مینوں بڑا حق بنی۔ اتھوں والے جیہڑے نے، اے جی مرشد ہوراں دے کول اپڑے آئے ہیں۔ آہدا دھرکڑما۔ آہدا کڑما نہ ہووے تاں۔ ہاں، تلوک آ گیا۔ اچھا، ویسے استاداں دا ڈیرہ جیہڑا ہے نا، اتھوں ہر شے مل جاندی ہے۔ ہر شے۔ ہر شے توں مراد اے ہے کہ کولر، پکھا، پچھوں سولر مشین پئی ہے، پلیٹ۔ اوہدے توں بعد جناب، ایدوں جناب مرشد ہوراں دے ڈیرے تے گودام وی نال لگا ہویا۔ اے جی، کیہڑی کیہڑی جنس پئی ہے جناب کول؟ آڑھت دی دکان وی ہے نال۔ باجرا، کنک۔ باجرا پیا، کنک پیا، پکاہ وی پئی ہے۔ ہاں، کپاہ وی پئی ہے، ویلی ہوئی۔ پکاہ وی پئی ہے۔ ہاں، مشین پئی ہے، سپرے والی۔ سپرے۔ او تتراں والا پنجرا پیا ہے۔ تتر وی پئے ہوسن وچ۔ نہیں، ہاں؟ او تے باہر والے کھڈے۔ آ جی ٹریکٹر والی او کی شے؟ اے نا، ٹینکی۔ اے ٹریکٹر دی نہیں، اے پیٹر دی ہے۔ ہاں، پیٹر والی ٹینکی پئی ہوئی ہے۔ پیٹر دی ٹینکی۔ روہ پئی ہوئی جے بسترے واسطے۔ ہاں۔ آ جی، جس کم واسطے اسی آیا سی، ساڈا کم لگدا پورا ہو گیا۔ ہو گیا ہے۔ کپ آ گئی، کپ تے چاہ آ گئی دو کپاں دے وچ۔ تے انہاں نال مک لئی۔ ہن مرشد ہوری بالکل سدھے ہو رہے ہیں۔ مرشد ہوری دی شئیاں میں تہانوں وکھا رہیا ہوں۔ تے چولہا وی پیا۔ لو جی، میں ادھر لگا ہویا تے مرشد ہوری بسکٹ شروع کر دتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسکٹ ٹھیک ہے۔ ہتھ ہولا رکھو۔ اے تے کوئی کریماں لائیاں ہوئیاں نے، تل لائے ہوئے نے۔ اے چک والیاں دا جیہڑا نا، جس دن دھند ہووے نا، تے سردی وغیرہ ہووے، او ویہلے۔ کوئی ٹینشن نہیں۔ بعد وچ چاہ پیون دے بہانے لبھنے، کوئی نہ کوئی بندہ وڑ لے جویں وڑی گیا۔ مرشد ہوری بہرحال بڑے اوکھے قابو آئے۔ انہاں توں بعد میں۔ ہائے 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 ہائے۔ سردی دے وچ چاہ چسکیاں لا کے پیون دا اپنا ہی مزہ ہے۔ اور ادوں جدوں سردی لگی ہووے۔ مرشد ہوری کیندا نمبر بنا رہے؟ FMC سپریواں والی کمپنی ہے۔ پچھ رہے انہاں کولوں بھئی ہن کنک وچ کیہڑی سپرے کراں؟ اچھا، کیہڑی کرنی؟ او آہندن، گندم کی فصل میں نکیلے اور چوڑے پتے والی جڑی بوٹی کے تدارک کے لیے FMC کی پلاس کا استعمال کریں۔ اچھا۔ پلاس آئے ودے۔ کوئی نویں پلاس آئی ودی تے اج سپرے کرنی نے؟ نہیں، میں پچھدا پیا ہاں۔ تے میں جدوں ایپلیکیشن دتی آہی نا، اس توں بعد میں آکھیا بھئی ساجی بڑی میری نکلنی ہے، ایہو سکالرشپ بہوں آونی ہے، تے کار لینی ہے جیہڑی وی نکلی ہے۔ مہران کار چھوٹی۔ اس توں بعد جناب او استاد ہر روز میرا مذاق اڈاون، جناب او کار کدے گئی، تہاڈی کار کدے گئی۔ اخیر اساں چپ ہی کر گئے۔ ہن تاں بالکل ذہن چوں ہی کڈھ دتا سی کہ سانوں کا شے ملنی کہ نہیں ملنی۔ لیکن صبح صبح میسج آیا پیا، امید دی ہلکی جہی کرن نظر آئی ہے۔ تے تسی مرشد دعا کریسو۔ میں دعا کریساں تے اتے کار والا نال رابطہ کر دیواں کہ سوہنے جیہے رنگ دی کار ڈھونڈ۔ کار جیہڑی او سانوں او تاں سکوٹر ہی لبھ جاوے تے بڑی گل ہے۔ نہیں، کتنی آونی، کتنی اندازہ اگر ہووے صحیح۔ او ساجی قسطاں نال ہوندی ہے۔ اچھا، قسطاں۔ انہاں پکی دیو با کٹھی۔ یعنی گریجویشن بیس تے آونی ہے۔ ہاں۔ شاکر دی آئی آہی میٹرک تے۔ ہاں۔ میٹرک تے اوہندی آئی آہی تے اوہنوں 55,000 ملے۔ پہلی سلاٹ تے؟ جی، پہلی۔ تے ساڈی تے ہن اساں گڈی وی قسطاں نال کڈھا لی ساں، کیہڑا مسئلہ ہے؟ 30,000 پہلی قسط رکھ لی ساں۔ بس۔ مرشد ہوری ہن آندی سال بعد ہے یا مہینے بعد ہے، کی چکر؟ کوئی 3-4 مہینے بعد انہاں دی مرضی ہوندی، ہک واری سانوں مل جاوے بس۔ اچھا۔ کدی او کٹھی دے دے، جان چھڑاؤ۔ اس وار تہاڈی مڑ کٹھی کڈھاؤسی۔ تے بس ہن سارے دعا کرسو، مرشد ہوری وی ساڈے دعا کرسن۔ انشاءاللہ۔ کہ اللہ کر، میں صبح صبح بابر نوں میسج فارورڈ کیتا، میں کہ اوہنوں ایڈمن آفس چ جا کے نا توں پتہ کرنا ہے، ایہدا کی سین ہے، تے اللہ کرے اوہو ہی ہووے۔ ہاں، مطلب کوئی ہور تے نہ ہووے۔ لیپ ٹاپ نہ نکلیا پیا ہووے کتے۔ لیپ ٹاپ نوں گولی مار۔ اوہنوں اتھاں ہی ویچ کے کار دی قسط۔ ایہہ وی ٹھیک ہے۔ تے اللہ پاک کرم کریسی، انشاءاللہ ساڈی میرٹ لسٹ جیہڑی ہے نا، اوہی ہوسی سکالرشپ والی۔ تے اچھا، مڑ شادی میرے دا مطلب مہراں والی توں ویکھنی ہے۔ فیصل، اوئے فیصل، توں لوکاں دی ہی ویکھنی ہے۔ اوئے اپنیاں کدوں ویکھساں اے؟ ایہہ ویڈیو بڑی بڑی۔ اوئے اودن جدوں موٹر کھولن نہیں گئے، میں استاداں نوں آکھ بیٹھا بھئی اج فیصل دے گھروں تہانوں آ جو چاہ پواواں۔ میں لے کے گیا استاداں نوں اوتھے۔ ابا میرا تے کوئی مہمان رل کے گئے ہن اوتھے ویہاڑی پراں نا، نگڑیالہ نا چک کے۔ ہاں۔ ہن ماسی نال ہووے۔ ہاں۔ انہاں نگڑیالہ پچھی چاہ، مہروں کو چاہ شاہ، تے ابے میرے آکھیا چاہ ہن پچھوں مہروں پی کے آیا، سانوں چاہ دی کوئی ضرورت نہیں ہے۔ ہاں۔ او ماسی ہتھ ماری، اس آکھیا توں ہی نہیں پیونی، اساں تے پیونی ہے۔ اچھا۔ تساں نہ کیتی چاہ دی، تساں آکھیا نہیں جی چاہ رہن دیو۔ ہاں۔ سندا پیا، فون میرا چلدا پیا ہے۔ اچھا۔ تے مہمان کول چاہ پچھیندی ہے، پچھے توں بغیر گل سن فیصل، مہمان کول چاہ پچھیندی نہیں، بلکہ چاہ لائی ویندی۔ ہن جدوں پچھنا نا بھئی چاہ پاویں، آکھنا یار رہن دے۔ اتوں ہک دو واری تاں بندہ آہندا ہی ہے بھئی چل یار رہن دے۔ او ماما سیریس لے کے اس آکھیا رہن دے۔ ادوں گاں دے 10 وجے گاں دے تھلے وڑیا بیٹھا۔ ہاں، 10 وجے چوندا پیا، او کیہڑا ٹائم ہے چو؟ ساڈا اوہی ٹائم ہے لالا، ہک گاں ساڈی ڈمی 5 وجے ملدی، ہک 10 وجے ملدی ہے۔ آہدا پیشی وی ایہہ ملدی، بھاویں دوپہر ہی لگے۔ آہدا جدوں پراہنے آ جاون اودوں چو لو، پر چاہ نہ پکاؤ۔ سیل گاں، سیل۔ سیل جیہڑی آئی، اسی ویکھی آئی، مامے دو دھاراں ماریاں، ٹک ٹر پئی، ماما چا کے بھانڈا مگر ٹرے ہوئے آئی، او آہندی پراں ہو جا۔ ایسا وی ٹائم آندا ہے کہ راتی 11 وجے وی گاں ابا میرا چوندا، پانی لا جاوے۔ کیا بات ہے جی، یار۔ دودھ مڑ آپ پیندا ہے۔ او دودھ، اتنا دودھ رکھدے کدے ہو؟ ہاں، جیہڑا گھنٹے بعد جو گاں ملی پئی ہے، تے کوئی 20 لیٹر دودھ دیندی ہوسی دیہاڑی۔ یار، اوہدی خوراک کی ہے؟ سکے پٹھے کھاندی۔ سکے پٹھے ہی ماما کو نہیں لبھدا ہونا ہے۔ او یار، کوئی نہیں، خیر، اللہ مالک کار کیتا ہے۔ ہائے ہوئے، ہاں، جی تیری خیر، ہاں، جی ہوئے، جی ہوئے۔ جی وڈیا سیٹھا۔ اوئے۔ سعید نوں نہ چڑھیا کر، بندہ بنیا کر۔ سعید بڑا اچھا بندہ تے او سنجیدہ رہندا۔ توں جیہڑا نا چبلاں مریندا ہے۔ چبلاں مریندا۔ جنگ والی بولی بولی یار۔ کوئی۔ ہلا، فیصل۔ او 12 فٹ گنے والا کی سی؟ اوئے ہوئے، او یار ہن تے موسم ہے گنیاں دی۔ ایہہ واری 5 فٹ تے آ کھڑوتے نا۔ 5 فٹ تے نہیں یار، گنے نکلے ہی کیا نہیں بھائی، میں کوئی 3-3 فٹ ہے۔ سڑ گئے باقی۔ او پیرو والی گل ہے، کماد نوں کیڑی پئی؟ کیڑی پئی؟ اوئے۔ ہاں۔ ہن تے فیصل آباد والے پاسے چکر ہی نہیں لایا یار۔ کل گیا ہے؟ کیدے؟ کل گیا، پچھو۔ اوہو، پیسے کیتے اُتے تے کوئی سال کی آہدے پئے نا۔ بھائی، جی، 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 فیصل جی۔ جی آئے، جی آئے۔ ہائے، ہائے، فیصل۔ فیصل اتھائیں خوش رکھیں سانوں بس۔ پر ایہہ ویکھ لا، ایہہ پیسے وکھا تے بھاویں نہ وکھا، 60 کاراں دا بندوبست لالے فتح شیر تے میں کرنا ہی کرنا، بس۔ 60 کاراں جا۔ ہاں جی۔ اے جی، اے جی، ہائے، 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 اے تیریاں بولنیاں۔ اوئے۔ او ویکھ قاسم۔ اچھا۔ اسی پاگل آں، ایویں کوڑ ماری رکھی، اپنا اعتبار ونجائیے۔ ہن تیری کش نہیں بچی، تیرے پلے کش نہیں رہی تے ساڈے وی نہ رہوے۔ تیری نہیں منی۔ حوصلہ سی کیویں دے وی، کوئی حوصلے والی گل ہی ہووے سامنے دا۔ نہیں، ہن لوکی جو ساڈے کول پچھدے ہن، ہن وت اساں کے دسوں، دسو۔ سان تاں پیرو نہیں کھڑون دیندا۔ نہیں، باقی جیہڑے پچھدے نے، انہاں نوں کے آکھیے؟ رانے دی ساری رات تے ساری دینہہ ٹیپ نہیں بند تھی۔ او سمجھ نہیں دیندے سانوں۔ بس ٹھیک ہے، او تیری غم وچ ہی چلے ساں۔ اوندے تے ڈکھی گانے لیسوں، ڈکھی۔ او، گانے چلسن۔ اوئے فیصل تو جیہڑا فیصل ہے۔ فیصل، او بس کر۔ اے ہن شروع ہو گیا۔ اوئے، ایہدی بریک لواؤ ہن۔ او بس کر۔ فیصل، فیصل۔ اوئے، او ساڈی تاں سن لا۔ ہن سنسیں ساڈی؟ جیہڑا توں آہدا پیا نا شادیاں تے آونا ہے، اللہ دے بندے توں بہوں گندا ہونا ہے، بہوں گندا ہونا ہے، نہ آویں۔ مڑ شکل بدل۔ پیسے سٹنے نا، مڑو نا نہیں سٹنے۔ استاد تے پیسے چگنے نے۔ سانوں بسکٹ نہ کھواویں، او سونے والاں نوں دیویں۔ تے ٹھیک ہو گیا جناب، دوستو تے بھراؤ۔ استاداں نوں کال آ گئی، استاد لین جا رہے منے۔ ہاں۔ کل چوکھے ہوندے؟ کل چھ۔ چار اج لے آونے تے کوئی 10، 15 پھٹیاں لے آونے۔ واہ، سانوں ہی لا دے۔ میں نا دھوڑاں پٹ دینیاں، رقبے ساریاں پھٹیاں پھٹیاں لا دے۔ رقبے دی اخیر ہو گئی استاداں دی۔ ہاں۔ تے اج دا تقریباً اتھاں ہی اینڈ کردے ہاں۔ دھند ہالے تائیں وی باہر کھڑوتی ہوئی ہے، استاد سردی جا رہے ہیں۔ چاہ استاداں پوائی، استاد جی تہاڈی بڑی مہربانی۔ اگاں چلنا نے تے تہانوں ہمراہی تو چاہ نہیں، تسی رہن دیو، میں نہیں جاندا۔ تے ٹھیک ہے، اللہ حافظ۔ اللہ حافظ۔